پھٹی ہوئی لب جڑے محمد چوندا زخمی حسین دے انج پیو دا سر دواں ہتھاں جرا گیا دیے بابا بابا اگے تو سمجھدا ہاں اج میں پیا دیا سمپو نیت رہ رہ کے تھک پیا حسین مظلوم دی آنکھاں کھلیاں میری دھی میرا سلام بابا میرے سلام میری دھی کیویں نب گئی بابا نب گئی ہے بابا تیری رگاں کہ کٹیاں کہ پانی پلایا ہے کوئی نہ بابا میری نب گئی ہے سکینہ حال سنا بی بی آدھن بابا او تیرا پتر سجاد بیٹھے بابا آپ اپنے پتر تو پوچھ لے میں دا خیال رکھیا یا کوئی نہ اللہ تواڈے پیکے مان سلامت رکھے اجے کچھ بندیاں دا ہتھ سینے تے میں نہیں ویکھیا تن کوئی ڈر نہیں اپنے وطن اپنی گلیاں اپنے چوک ڈٹھے موڑ کس نال پتر کس نال بھرا کس نال وارث بابا جی بہن ہوے وڈی بھرا ہوے نکاح بارش آ جائے رات دو دا ٹائم ہوے بجلی ٹر جاوے ایک ایک قدم تے نکاح بھرا وڈی بہن دا برکا ڈھک کے آسی گھبرا نہیں میں تیرے نال کیڑا شیعہ جی دی ماں شیعہ ہوے ہتھ ہوے تے ماتم نہ کر لیا قرآن رکھ میرے سر تے میں بزرگان ممبر پیش کرا بابا بابا پوچھ سجاد تو میں خیال رکھیا یا کوئی نہ وین نہیں کرنے دو گلاں بی بی آدھی بابا او تیریاں بہنا اے میریاں ماوا باکر سجاد اے دادی فضا بابا اے نہ سارے تو پوچھ لے تیری تیرویں ضرب تو لے کے آج تک نہ میں سوتی ہاں نہ میں پانی پیتا ہے امیر جماعت نے کیتا نہیں نہیں ایک لفظ میں تیرے ماتم واسطے اور پڑھا پیو دا سر ہاں نہ لایا آدھی بابا بابا میں جو تیری دھی آئی بابا میں جو تیری دھی آئی بابا بے غیرت منگے ہاں میں آپ لہا دوا رو کے دیا تیری قسم کنڈے بن ہے بابا میرے کنا جرات میں یا سیدہ یا سیدہ اکھاں بند ہو گئیاں نبضاں رک گئیاں بی بی فضا دن سجاد بہن مر گئی بی بی رباب نو پتہ لگا ہے دیوار نال متھا مار گیا دن ہائے غریبی سجاد دن مائے وین برچیت نہیں ہویا تیر تے نہیں ہویا باز وزر بد نہیں ہویا مائے ڈاؤ کھا وین شام دے زندان چ بی بی آدھی تیرے پیو دے قتل دی وہ اصل گواہ مر گئی شام زیادہ تو زیادہ دو یا تین منٹ
جس مسائب واسطے میں محنت کی دیئے جڑیاں دو سطران تیرے نوکر ملک دے ممبر دے پہلے پڑھیاں چاچو امداد جی بزرگ دعا رہے ایک واری سارا مجمع چپ کرو تے میری گل سمجھ سیدادہ غسل میں کدی نہیں پڑھیا سن تے بھامے نہ سن بلا تے بھامے نہ بلا چار گھنٹے بہن دے غسل واسطے پانی منگدا رہا میں کدی نہیں پڑھیا غسل پڑی دا ہے کسے شے نو پاک کرن واسطے تے جنوں اللہ پاک کیتا ہے سجاد بادشاہ اس قبرستان وچ بہن دفنائیے جیڑا قبرستان سکینہ تو پہلے غریباں والا ہا بہن دفنا کے اگلے دن زندان تو باہر بازار سجاد انج بیٹھا بہن دے احسان یاد کر کے سجاد رت پہ روندا ہے یا بازار چ عورت بھجدی آئیے آ کے آدھی کہہ دی میرا سلام ہوئی سید آدم میرا ہی سلام آدھی کہہ دی تیرے چہرے تو لگتا ہے کسی شریف خاندان کا فرد ہے کہہ دی میں سنیا اللہ کہہ دی دی دعا بڑی قبول کر دے تو بھی اپنی منگ لوے سیدہ دے ہاں کو منگا ہونی ہے آدھی ہاں کہہ دی میری ایک 8 سال دی دھیے سخت بیمار ہے میرے کول پتر کوئی نہیں میں پتر نہیں منگ دی دعا منگ اللہ میری دھی نو تندرستی دے او غیرت مندہ با کردا بابا دا گھر جا بچی نو میرے کول لایا میں سجاد دعا منگدا او میری ماما بہنا اس دی ماں دوڑ پئی ہے اجے گھر داخل نہیں ہوئی ہے تے جان تو پہلے دی دھی مر گئی ہے اللہ دی قسم ہے اونا پیراں تو دوڑ کے واپس سجاد کھول آئیے ہاتھ جوڑ کے دی کہہ دی اللہ دا نائی ہن دعا نہ منگے جڑی بیمار آئی او مر گئی ہے جس آجے تک ماتم نہیں کیتا پاکر دے پیو کڑیاں تو متھا چھایا ہے عقل مار کے دا نہیں سنجھانے آتے مسلمانا میں پیارا بھامے مر گئی ہے تامل ہے صدقے صدقے بھامے مر گئی ہے تامل ہے دوڑ بازار چلایا آئیے اللہ دی قسم سجاد سامنے دین مٹی تے لٹایا سا باگر دے بابے دوے کڑیاں والے ہاتھ چا کے بچی دے متھے تے رکھے نے سیدہ دا میرا اللہ تینوں واسطے میری بہن دے زخمی کنڈا دا پن لے پن لے پن لے ہاتھ پکڑ لو حوصلہ بابا حوصلہ میرا اللہ واسطے میری بہن دے زخمی کنڈا دا تین میں کو لوگوں